بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم جی، کی حال چال اے سب دا؟ خیریت نال او، ٹھیک ٹھاک او؟ امید اے تسی سب خیریت نال ہووو گے، خوش ہووو گے۔ میں ہاں محمد انصر تے تسی دیکھ رہے او پینڈو ولاگ۔ تے شروع کردے آں آپاں اج دی ویڈیو۔ تے ہجے صبح صبح the time, تقریباً صبح دے 5 وجے آ۔ تے ہن آپاں شروع کردے آں اج دی ویڈیو۔ اج دے کم شم جا کے اپنے شروع کردے آں۔ فی الحال ناشتہ کریے تے ناشتہ کر کے چلدے آں، فیر تہانوں اج پنڈ دے نظارے کروانے آں۔ اج موسم بڑا ٹھیک اے، ٹھنڈی ٹھنڈی ہوا چل رہی اے صبح صبح ای۔ تے ایہہ دیکھو، درختاں دے پتے کیسے ہلدے پئے آ۔ تے چلو جی، ہن آپاں فی الحال کریے ناشتہ تے فیر چلدے آں کھیتاں چ تے فیر آپاں نظارے پنڈ دے کراں گے، نالے گلاں باتاں کردے رہواں۔ ہن اپنا ہو گیا ڈیوٹی ٹائم تے چلیے ہن آپاں۔ ہاں جی، فیر ہن آپاں ڈیوٹی تے چلدے آں تے کم کم مکاندے آں تے فیر نالے تہانوں نظارے کرواواں گے، نالے گلاں باتاں کراں گے۔ تے جنہے جنہے سبسکرائب نہیں کیتا، اوہ جلدی جلدی سبسکرائب کر دیو تے نالے بیل آئیکن وی دبایا کرو تاکہ ساڈی ہر ویڈیو جیہڑی آ سب توں پہلے تہاڈے کول پہنچے۔ تے ہن نالے ویڈیو لائک تے شیئر کریا کرو تے کمنٹ وی کر کے دسدے رہیا کرو کہ تسی کیہڑا کیہڑا پنڈ دا خاص نظارہ کرنا چاہندے آ، تے اسی کوشش کراں گے کہ تہانوں پنڈ دا اوہی نظارہ کروائیے۔ تے ہن چلدے آں جی، جا کے پہلے اپنے کم کم کر لئیے تے باقی فیر نظارے نظورے وی انشاءاللہ کردے رہواں گے۔ پہنچ آئے آں آپاں تقریباً تقریباً کھیتاں چ تے ہن اج دی ڈیوٹی پوری کردے آں تے فیر انشاءاللہ گلاں باتاں کراں گے۔ ٹھنڈی ٹھنڈی ہوا، صبح دا نظارہ تے نال وچ کوئل دی آواز۔ چپ ای کر گئی آ، بول۔ اوہ بیٹھی اے سامنے، نظر آئی تہانوں؟ ایہہ بیٹھی اے کوئل تے میں نزدیک آ گیا، اس کر کے چپ کر گئی اے۔ بڑا مٹھا مٹھا بولدی پئی سی۔ ایہہ بیٹھی اے اپنے سر دے بالکل اوپر تے لیکن چپ کر گئی اے ہن۔ لو جی، ماشاءاللہ بولنا شروع ہو گئی اے۔ چل بول۔ ہاں جی، ہن آپاں تھوڑیاں جیہیاں سبزیاں دیکھدے آں۔ آہ ہیگی آ پھلیاں، جیہڑیاں آپاں اکثر سبزیاں والیاں کول دیکھیاں ہوندیاں پئیاں۔ آہ ہیگی اوہ پھلیاں دی بیل۔ تے ماشاءاللہ ایہدا پھل دیکھو کڈا سوہنا وا۔ تے ایہہ لگی ہوئی اے پھلی، ہلے تھوڑیاں تھوڑیاں لگنیاں شروع ہوئیاں۔ آہ دیکھو ماشاءاللہ، آہ دیکھ کے تہانوں پتہ لگ گیا ہونا ایہہ کیہڑیاں پھلیاں، اکثر تسی سبزی والیاں کول دیکھیاں ہونیاں۔ آہ ساریاں بیلاں اوہناں دیاں ای آ تے نال ایہناں دے آہ بھنڈیاں دے بوٹے وی آ۔ تے اگے ہن آپاں جا کے کدوآں دیاں بیلاں وی دیکھدے آں تے ٹینڈیاں دیاں وی، اوہ وی لگیاں ہوئیاں۔ آہ دیکھو ماشاءاللہ، اک پھلی آہ لگی ہوئی اے، آہ وی کافی وڈی آ۔ تے جیہنوں اس پھلی دا نام پتہ وا، اوہ کمنٹ کر کے دسے، پتہ چلے گا کہ کیہنوں صحیح پتہ، کیہنوں نہیں پتہ۔ کچھ بیلاں آہ وا، ایہہ نا ساریاں مکس مکس ہو گئیاں۔ آہ جیہڑی تسی دیکھ رہے آ، ایہہ ہیگی آ جیہنوں کالی توری کہندے آ، ایہہ اوہدی آ۔ تے ایتھے اک ہور قسم دے پیلے پھل، اوہ جیہڑے سامنے نظر آندے، ایہہ والے، ایہہ ہیگے پیٹھیاں دے، جیہنوں پیٹھا کدو کہندے یا حلوہ کدو کہندے۔ ساڈے پنڈ نوں پیٹھا کدو وی کہندے آ، حلوہ کدو وی کہندے آ۔ ایہہ ہیگی اوہدی بیل۔ تے چلو جی، اگے کچھ ہور وی آ بیلاں، جیہڑیاں دوسرے گرین جیہے سبز سبز کدو ہوندے، اوہناں دیاں وی آ، تے اوہ وی جا کے تہانوں دکھانے آں۔ اجے بیلاں ایہہ نویاں نویاں شروع ہوئیاں وا تے سبزیاں فی الحال لگیاں نہیں، تھوڑیاں بہتیاں اوہ پھلیاں لگیاں ہوئیاں تے باقی ایڈی کوئی چیز ہلے نہیں لگی۔ تے فیر آپاں کسے دن جدوں ایہنوں سبزیاں لگنیاں شروع ہو گئیاں، فیر ایہناں دا کسے دن نظارہ کراں گے۔ فی الحال اج تہانوں پہچان تے کروا ای دتی آ پتیاں دی تے پھلاں دی۔ چلو جی، کچھ بیلاں آپاں تہانوں ایتھے ہور دکھانے آں۔ ایہہ آ گئیاں۔ آہ جیہڑی ہیگی آ دیسی کدوآں دی بیل، ایہہ والی، ایہنوں لگن گے انشاءاللہ دیسی کدو۔ ایتھے ہلے شروع ہوئی آ تے چھوٹی جیہی بیل آ ہلے، ایڈی وڈی نہیں ہیگی۔ تے ایدھر ہیگی آ، آہ جیہڑے بہتے وڈے پتے آ، آہ ہیگے حلوہ کدو دے۔ ایہنوں پنڈ چ پیٹھا وی کہندے آ تے پیٹھا کدو وی کہندے، حلوہ کدو وی کہندے آ۔ اجے لگیا نہیں بالکل ای، کیونکہ بیلاں نویاں نویاں شروع ہوئیاں۔ ہلے تے ایہنے پھل وی نہیں تقریباً کڈھے، نہیں تے ایہدا پھل وی تہانوں دکھاندے کہ ایہدا کداں دا ہوندا۔ پتے ماشاءاللہ دیکھو کڈے کڈے وڈے آ۔ ایہہ ویکھو، ایہہ دیکھو، ایہہ پتا جوان آ صحیح، دیکھو کڈا وڈا۔ ایہہ ہیگی آ جی حلوہ کدوآں دی بیل۔ ایہہ ہیگی آ اوہی فیر جیہڑی اگے تہانوں دکھائی سی، کالی توری جیہڑی ہوندی، ایہہ اوہدی بیل آ، ایہہ پتا، ایہہ پھل اوہدا وا۔ چلو جی، امید آ کہ کچھ سبزیاں دے جیہڑے آ تہانوں دیکھ کے چنگا لگیا ہوئے گا۔ تے ہن چلدے آں آپاں، جا کے کریے اپنے کم۔ باقی کچھ چیزاں جیہڑیاں نظر آندیاں تے فیر تہانوں اوہ وی دکھاندے آں۔ بالکل صحیح۔ کھیت چ روڑی کھلردی پئی آ۔ نویں نویں زمیندار وی وچ پھردے ہلے۔ ایہہ دیکھو جی، ایہدے چ بیجنی آ مکی، تے مکی واسطے زمین تیار ہو رہی آ۔ تے آہ ایہدے وچ سٹی سی روڑی، تے آہ ہن ڈھگیاں دے نال نا، چھوٹی کراہی دے نال روڑی جیہڑی آ پورے کھیت چ کھلاری جا رہی آ، تاکہ پورے کھیت چ پوری آ جائے۔ تے آہ جنی جنی ہیگی سی اونی اونی کھلار دتی آ۔ تے باقی جیہڑی آ ایتھے آہ جیہڑی خالی جگہ رہ گئی، ایتھے ہور سٹ لئی جاؤگی تے مڑ کے اوہ وی کھلار دین گے۔ تے اوہ گئی آ جی ڈھگیاں دی جوڑی۔ تے ہن اوہناں دے نال ہل ہُل کھولن گے، علیحدہ کرن گے۔ آہ لو، بھائی نے کراہ لاہ کے وی سٹ تا اج۔ بھائی کہندے آ کہ اگر کسے نے کم کُم کرانا نا کسے وی قسم دا، تے اسیں حاضر آں ڈھگیاں نال۔ جداں دا کم کروانا، ہر طرح دا کم کر لیندے، واہنے آلا، کراہی آلا، کدو آلا، جیہڑا مرضی۔ ماشاءاللہ۔ ایہنوں کی کہندے جیہڑی آہ گل چ پائی ہوندی ایہناں دے، پنجالی؟ پنجالی۔ ایہہ لو جی، آزاد ہو گئے اگلے۔ چلو جی، کم مکا کے تے ایہناں نوں ہن بنھن گے چھاویں۔ آہ کھڑا وا ریڑھا تے آہ جیہڑیاں چیزاں ہن چک کے رکھن گے ریڑھے تے۔ تے چلو آپاں وی ہن چلیے جی۔ اج بھائی سانوں مِن کے دین لگے آ پٹھے، تے پہلاں بناؤندے آ کرم۔ ایہہ کنی ہوندی؟ 5.5 فٹ؟ ایہہ ہیگا ساڈا دیسی طریقہ پیمائش کرن دا۔ اک، دو، تن، چار، پنج۔ 6، 7، 8، 9۔ اک سائیڈ نوں 9۔ تے دوسری سائیڈ نوں جنے مرلے اونی۔ اگے اوس سائیڈ نوں گئیاں سی تے ہن ایس سائیڈ نوں لمبائی دا رخ۔ پنج ہو گئیاں۔ ایہہ ہو گئے ایتھے تک 5 مرلے، ہے نا؟ ایتھوں موڑ دو نا، نشانی لا دو۔ دو، تن، چار، پنج۔ آہ لو جی، حد بندی ہو گئی۔ اوہ نکر توں لا کے ایتھے تک ہوئیاں نو کرماں تے ایدھروں ایدھر نوں پنج کرماں کر کے تے ایہہ ہو گئے 5 مرلے۔ ایہہ ہیگا دیسی طریقہ مرلے کڈھن دا۔ لو جی، پٹھے من مُن کے تے بھائی تاں ہن لگ گئے وڈھن۔ تے آپاں ہن چلدے آں وڈھ لین پٹھے۔ ہن تہانوں دکھانے آں امب دی اک خاص قسم۔ پہلاں پودا ویکھو، ہلے ایڈا کو پودا چھوٹا جیہا ای، تے ہن ایہدے تے ماشاءاللہ پھل لگیا، تہانوں دکھانے۔ ایہہ دیکھو ماشاءاللہ، چھوٹا جیہا پودا تے امب دیکھو ماشاءاللہ، امباں the size دیکھو۔ اللہ پاک دی قدرت ہے جی۔ دیکھو ماشاءاللہ کڈے کڈے وڈے امب لگے ہوئے آ۔ اک اک ٹاہنی نوں اک اک جگہ تے تن تن چار چار لگے ہوئے آ۔ تے پودا ہیگا ہلے بالکل چھوٹا جیہا۔ ماشاءاللہ ہے جی اوہ امب جیہڑے آپاں اکثر دیکھدے آں کہ بازاراں چ بہت جلدی پک کے آ جاندے، اکثر ملک شیک آلیاں کول ہوندے۔ ایہہ اوہی امب ہے۔ ایہناں نوں ہن ایتھوں توڑ کے تے فیر ایہناں نوں کوئی مصالحے وغیرہ لگا کے تے جلدی پکا لیندے آ۔ ایہہ ایداں وی آپاں کھاواں گے تے ایہہ کچے نہیں لگنے، کچے کہنا کھٹے نہیں لگن گے۔ ہے تے کچے آ، اگر ایہناں نوں ایداں وی کھایا جائے نا تے ایہہ کھٹے نہیں ہوندے بالکل۔ تے جیہڑے دوسرے دیسی امب ہوندے، اوہ جدوں چھوٹے چھوٹے ہوندے، اوہ کھٹے بہت ہوندے۔ تے ایہناں نوں پنڈ دی زبان چ کہندے قلمی امب۔ تے ویسے ایہہ دسہری امب ہے۔ امباں دیاں ماشاءاللہ بہت قسماں وا، ہے وی پھلاں دا بادشاہ وا۔ ایہہ ہیگی آ دسہری۔ جی ہن آپاں ویہلے ہو گئے، آ کے نہا دھو کے کپڑے کپڑے بدل لئے آ۔ ہن کردے آں آرام۔ تے دھپ کافی ہو گئی ہے۔ ہن کچھ کھاندے پیندے آں تے فیر کراں گے آرام تے گلاں باتاں باقی آپاں کراں گے انشاءاللہ شام نوں۔ ہن جنی دیر بجلی ہیگی آ، اونی دیر ریسٹ کردے آں۔ جی ٹائم ہو گیا ہن شام دا تے ہن چاہ چو پیندے آں، فیر باقی شام دے کم کم کراں گے۔ اپنے نال لیٹے ہوئے آ یحییٰ بھائی۔ Hello, hello. اوئے، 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 اوئے۔ سب کو سلام بولو، سب کو یحییٰ بھائی کی طرف سے السلام علیکم۔ ابھی ہم نے مالش کروانی ہے، پھر ہم نے نہائیاں نوئیاں کرنی ہے، پھر ہم نے اچھے اچھے کپڑے پہننے ہیں، ہے نا؟ ہے نا؟ شاباش، شاباش۔ چلو جی، ہن کردے آں شام والے کم کم تے فیر نہاندے دھوندے آں، کپڑے کپڑے بدلاں گے۔ یحییٰ صاحب کروان لگے آ مالش۔ پھر ہم نہائیاں دھوائیاں کریں گے۔ چلو جی، فیر ملدے آں تھوڑی دیر بعد۔ ہاں جی، کداں لگی فیر اج دی ویڈیو، تسیں کمنٹ کر کے لازمی دسیو۔ تے ہن لیندے آں اجازت، انشاءاللہ آپاں ملاں گے اگلی ویڈیو چ۔ اودوں تک تسیں اپنا بہتا بہتا خیال رکھیو، خوش رہیو، ہسدے وسدے رہیو تے دیکھدے رہیو پینڈو ولاگ۔ تے انشاءاللہ آپاں تہاڈے واسطے چنگی توں چنگی ویڈیو لے کے حاضر ہوندے رہواں گے۔ تے ہن اج دا ولاگ کردے آں ایتھے ختم۔ امید ہے کہ تہانوں چنگا لگیا ہووے گا۔ کمنٹ کر کے تسیں لازمی دسنا۔ ساڈے واسطے دعا کردے رہیو، خوش رہیو تے ہسدے وسدے رہیو۔ انشاءاللہ اگلی ویڈیو ضرور ملاں گے۔ اودوں تک رب راکھا، اللہ حافظ۔